مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ فرماندے چار چیزاں دے اندر حضرت ابو بکر صدیق سبقت لے گئے فرماندے پہلے نمبر تے مولا علی شیر خدا فرماندے اسلام لہان دے اندر اسلام لے کے آن دے اندر سبقت لے گئے مولا علی شیر خدا فرماندے دوسرے نمبر دے اندر میرے نالوں بھی پہلے ہجرت کر کے مکہ مکرمہ تو حضور دے نال چلے گئے ایتھے بھی ابو بکر سبقت لے گئے فرمایا تیسرے نمبر تے مولا علی شیر خدا فرماندے انہوں اللہ نے اعزاز عطا کیتا ہے ابو بکر صدیق یار غار مصطفیٰ یہ فضیلتاں مولا علی اپنی زبان دے نال حضرت ابو بکر صدیق دیاں بیان کر رہے ہیں کہندے چوتھے نمبر تے نماز سب تو پہلے حضرت ابو بکر صدیق نے ادا کی تھی یہ مولا علی شیر خدا فرمانے ایڈی عظمت ہے اتنی فضیلت ہے ہجرت اور مقام صدیق بیان کر رہے ہیں ایک دن نبی پاک تشریف فرمانے سرکار نے فرمایا صحابہ کون ہے جنہیں ابراہیم علیہ السلام دے سینہ پاک دی زیارت کرنی ہے ہاتھ کھڑا کرے اصحاب نے ہاتھ کھڑے کر لے حضرت ابو بکر صدیق بھی موجود نے فرمایا ابو بکر تو ہاتھ نیواں کر لے دوبارہ پھر حضور نے اعلان کیتا فرمایا کون ہے جنہیں حضرت ابراہیم دے سینہ پاک دی زیارت کرنی ہے پھر حضرت ابو بکر صدیق نے ہاتھ چک لیا فرمایا ابو بکر تو ہاتھ نیواں کر لے اور تیجی مرتبہ اسی بات نو دہرایا گیا نبی کریم علیہ السلام نے فرمایا کون ہے جنہیں حضرت ابراہیم علیہ السلام دے سینہ پاک دی زیارت کرنی ہے پھر حضرت مولا علی شیر خدا بھی موجود نے اصحاب موجود نے حضرت ابو بکر نے ہاتھ نہیں چکیا آپ نے ہاتھ نہیں بلند کیتا ہاتھ نیواں رکھیا ہے سرکار نے فرمایا ابو بکر چبوترے تے کھلو جاؤ حضرت ابو بکر صدیق چبوترے تے کھلو گے فرمایا اپنے سینے تو کپڑا ہٹا دے حضرت ابو بکر نے کپڑا ہٹایا فرمایا جنہیں ابراہیم علیہ السلام دا سینہ ویکھنا ہے میرے ابو بکر دا سینہ دیکھ لوے حضرت عمر دیکھیا نا جدو انسان بے ہوش ہو گئے ہوش آئی تے پوچھیا بھی اے کی گل ہے تو انہوں کی بنے بے ہوش کیوں ہو گئے فرمایا حسرت ہی اتنی آئی کہ ہوش کھو بیٹھا حسرت دے اندر میں کیا کاش عمر تو ابو بکر دے سینے دے ایک وال ہوندا کاش تو ابو بکر دے سینے دے ایک وال ہوندا اتنی حسرت آئی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمان دین مینوں ایڈی فضیلت ہے یہ حضور دیاں یاران دی عظمت ہے فرمایا میرے ابو بکر دا سینہ اللہ دے خلیل پیغمبر دے سینے دے نال ملدا ہے فرمایا اگر کوئی نبی ہوندا میرے تو بعد او عمر ہوندے فرمایا اگر اللہ دے خلیل پیغمبر دے چہرے نو ویکھنا ہے حضرت عثمان دی شکل ابراہیم علیہ السلام دے چہرہ پاک دے نال ملدی ہے مولا علی دے متعلق فرمایا اے علی تیری میرے نال او نسبت ہے جڑی موسیٰ علیہ السلام نو ہارون علیہ السلام دے نال سی پر لا نبی آبادی میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا کہ چاروں یار ایڈی عظمتاں آلے نے نبی پاک کے نادیاں عظمتاں اپنی زبان نال خود بیان پہ کر دے نے یار غار مصطفیٰ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ دی عظمت کیویں چند جملیاں دے اندر بیان کر دیئے واقعہ ہجرت بیان کر رہے ہوں او رات آئی ہے ہجرت علی رات نبی پاک علیہ السلام حضرت ابو بکر صدیق دے گھر تشریف لے کے آئے دروازہ کھٹکھٹایا اندر آواز آندی ہے لبیک یا رسول اللہ سونے ابو بکر حاضر ہے غلام حاضر ہے فرمایا دی رات دا ویڑا ہے اجے تک ستا نہیں حضور میں تا انتظار دے اندر انہاں راتاں نو سوندا نہیں کہ مینوں پتہ ہجرت دیاں راتاں کوئی پتہ نہیں کدوں حکم فرما دیو جان دو کہ کتے میری آنکھ نہ لگی رہ جائے سرکار خود صدیق اکبر دے دروازے تے آئے دو سفر نے نبی پاک دے اونج تا ہر سفر ہی آل آئے بدر بل جانا بھی آلہ احد
وال جانا بھی آلو نبی پاک دا دو سفر نے، ایک سفر معراج ہے جس دا ذکر اللہ دا قرآن کر دے، یہ سفر بھی آل ہے، دوسرا سفر ایک سفر معراج ہے، دوسرا سفر ہجرت ہے، دوویں سفر آلن، دوویں سفر فضیلت آلن، عظمت آلن، معراج دا ساتھی نوریاں دا سردار ہے تے ہجرت دا ساتھی صدیقاں دا سردار ہے۔ دوویں سفران دا ذکر قرآن کردہ ہے، ایک نوریاں دا سردار ہے، دوسرا صدیقان دا سردار ہے۔ معراج دی رات جبریل سواری لے کے آئے، جنت چوں براق لے کے آئے تے آکے قدمانو دبایا، ایک روایت اندر آندہ ہے، دوسری اندر آندہ قدمانو چم کے جگایا کہ سونیاں اٹھو رات معراج دی آ گئی ہے، معراج دی رات آ گئی ہے، جڑا معراج دا ساتھی ہے وہ ستیاں پیانو آ کے جگا کے کہندا اٹھو چلیے رات معراج دی آ گئی ہے، تے جڑا ہجرت دا ساتھی ہے او دے دروازے تے میرا نبی آپ جا کے کہندا چل صدیق ہجرت کر چلیے، چل صدیق ہجرت کر چلیے۔ یہ دوویں سفر آلن، یہ دوویں سفر آلن، اللہ نے عظمتاں عطا کیتیاں، شاناں دے نال نوازی ہے، مقام عطا کیتا ہے۔ میں کی عظمت بیان کراں، حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء نال نے، سید الانبیاء نال نے، ہجرت دی رات ہے، 6000 درہم نقدی دی صورت دے اندر جڑے گھر پہ ہوئے جن او حضرت ابو بکر صدیق نے نال لے لے، رومال دے اندر بن لے تے نال لے کے چل پے، حضور پباں دے باہر چل دے پے، پورا پیر زمین تے نہیں لا رہے، پباں دے باہر پہ چل دے، ہجرت دی رات ہے، انجتی اور رامئی آلن جتھوں اللہ دا محبوب گزرے، یہ ساڈا کیتا یو محبوب کل سونا ختم رسول، او محبوب کل سونا ختم رسول، جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا، پڑھو نظرہ نال مل کے او محبوب کل سونا ختم رسول، او محبوب کل سونا ختم رسول، پڑھ لو ذرا سارے مل کے او محبوب کل سونا ختم رسول، پڑھو نا ذرا او محبوب کل ختم رسول، جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا، عبداللہ دا چل دکھیاں دا سجن، عبداللہ دا چل سونا دکھیاں دا سجن، کیویں توحید نوں ورتاندا گیا، عبداللہ دا چل سونا دکھیاں دا سجن، کیویں توحید نوں ورتاندا گیا، جتھوں لنگدا گیا رنگ لا الہ دی چھری جڑے دل تے پھری، لا الہ دی چھری جڑے دل تے پھری، پتھرانوں وی کلمے پڑھاوندا گیا، پتھرانوں وی کلمے، او محبوب کل سونا ختم رسول، جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا، نبی کریم علیہ السلام رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم پباں دے بھار پہ چل دن، ہجرت دی رات اکھاں دے اندر آنسو جاری نے، زارو قطار پہ روندن، مکے دی جدائی دے اندر اب آئی علاقہ چڑھنا آسان گل نہیں، بڑی مشکل گل ہوندی ہے، نبی پاک مکے تو باہر آئے، جی میں پچھلے جمعے بیان کر چکی ہوں، حضور دیاں اکھاں نام نے، مکہ
مکہ مکرمہ دی جدائی دے اندر ان سور پہاڑ آ گیا ہے، بلندی دی طرف زبر جاری اور ساری ہے، جدو قدم این زخمی ہوئے پچھو آجیاں دے کولوں یہ بڑا بلندی آڑا پہاڑ ہے، آج چنگے بھلے بندے بھی جان 1.5-2 گھنٹے لگ دیں غار سور تک جان تک اتنا زیادہ ٹائم لگتا ہے، بلندی ہے، ساں لے لے کے بندے جانے جدو قدم زخمی ہوئے اگے صدیق اکبر آ کے بہ گئے، سونیاں ابو بکر دیاں کندیاں تے آ کے بہ جاؤ، صدیق تیریاں بختاں تو قربان جاوا، کندے صدیق اکبر دے لے تے نبیاں دا سردار سوار ہو گیا کندے صدیق اکبر دینے اوپر نبی پاک سوار ہوں گے، بہنگے رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم، صدیق تیرے بختہ تو قربان جائیے، بلندیاں دی طرح پہ جانے، اہل حدیث دے علماء بھی نقل کیتا ہے، ایک رات نبی پاک فرمان دینے میں خواب دے اندر دیکھیا، فرشتیاں نے میرا وزن کرنا شروع کر دیتا، 10 بندے مقابلے دے اندر بٹھائے، حضور فرمان دینے ترازو تو لے آ گیا، فرمایا جدو ترازو تو لے آ گیا میرے والی سیڈ وزنی ہو گئی، بھاری ہو گئی، بندے بھی مقابلے دے اندر بٹھائے، حضور علی سیڈ وزنی ہے، 100 بندہ مقابلے دے اندر بٹھایا، ترازو تو لے آ گیا، نبی پاک فرمان دے میرے علی سیڈ وزنی ہے، جبریل امین کہن دینے 100 بندہ مقابلے بٹھا کے ترازو تو لے آئے، اللہ دے حبیب دی سیڈ بھاری ہے، اگر ستے زمینہ ستے آسمان بھی مقابلے دے اندر رکھ دے ہو اللہ دے حبیب دی سیڈ وزنی رہے گی۔ صدیق اکبر تواڈی عظمت تو قربان جائیے، ہجرت دی رات ہے تے صدیق کندیاں تے اٹھا کے پہ جاندے بلندی دی طرف پہ جاندے، اے مقام صدیق اکبر ہے، اے مرتبہ اے شان ہے جڑا اللہ رب ذوالجلال نے حضرت صدیق اکبر نو عطا کیتا ہے، بلندی تے لے کے آئے، اتاریا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو تے غار دے اندر گئے، حضور میں غار صاف کر لاؤں، کپڑے پھاڑ کے، یعنی اوپر جڑی چادر ہے سارے سوراخ بند کیتے، ایک سوراخ رہ گیا ہے، او تے اگے اڈی دا کے عرض کر دین سونیا اندر تشریف لے آؤ، غار صاف ہو گئی ہے، حضور اندر آ جاؤ، نبی کریم اندر تشریف لے کے آئے، اڈی رکھ لیے سوراخ دے اگے، کتاباں دس دیاں، ادھر حضور نے گودے صدیق دے اندر سار رکھے آرام کرنا شروع کر دیتا، ہجرت دی رات غار سور دی بلندی ہے تے صدیق اکبر دی گود ہے، امام الانبیاء دا سر ہے، کتاباں دسدیاں نے عیسیٰ علیہ السلام دے زمانے تو ایک سپ سی جڑا اس غار دے اندر انتظار اس غار دے ارد گرد کہ ایک رات اللہ دے حبیب آن گے اس غار دے اندر وقت گزارن گے، وہ بھی زیارت دا مشتاق سی، اج انہوں خوشبوواں دے ہلے آگے کہ امام الانبیاء آگے سید الانبیاء آگے اس غار دے اندر، انہیں سارے سوراخاں نو چیک کیتا، جتنے بھی رستے نے غار نو جان آلے، ہر سوراخ دے اگے کپڑا نظر آندہ ہے، ایک سوراخ دے اگے اڈی ہے، آگے اپنی زبان لا کے تنبیہ کردہ ہے، او اڈی آلیا اپنی اڈی اٹھا لے، کلہ نہ زیارت کر، میں بھی زیارت کرنا چاہنا، یعنی اشارہ دیتا، پہلے زبان لائی، دسیا نہیں، انہوں نہیں پتا، ایک کسے عام دی اڈی نہیں، یہ عاشق اکبر دی اڈی ہے، یہ صدیق اکبر دی اڈی ہے، جدوں زبان لا کے تنبیہ کردہ ہے بار بار، صدیق اکبر بھی جان گے کہ کوئی موزی ہے، عقل کہندی ہے صدیق اڈی اٹال ہے کی ہو جائے گا، پارشد کہندہ نانا تیری گود دے اندر امام الانبیاء دا سر ہے، سید الانبیاء لے جنہ دین لئی تن من دھن قربان کیتا ہے، وطن چھڈن دا ارادہ کر لیا ہے، اس دین لئی ایمان بھی اللہ دی وجہ تو ملے ہے، آج جان دیئے چلی جائے، پر اللہ دے حبیب دے حرام دے اندر خلل نہیں آنا چاہیے، تے شاپ بھی انتظار اندر ہے، یہ بھی زبان لالا تنبیہ کر دے، ایدہ نقشہ میاں صاحب انج کھچ دیں کہ آسے آسے عمر گزاری، آسے آسے عمر گزاری، تے چھلے خواہ
بڑیاں بڑیاں تکلیفاں برداشت کیتیاں، اج دی رات لئی اوڈی والے آڈی چک لے، آسے آسے عمر گزاری تے چھلے خار ہزاراں، اوے مالی باغ نہیں ویکھن دیندا، مالی باغ نہیں ویکھن دیندا، تے آئیاں جد بہاراں، ہن جدوں اڈی نہ چکی نے ڈنگ ماری ہے، ایک ڈنگ دوسرا ڈنگ ادھر اذیتاں دیندا جاندا ہے۔ صدیق اکبر نے اڈی نو مضبوط کیتا ہے، اسے جگہ تے میاں صاحب فرماند نے پھس گئی جال شکنجے اندر، تے جویں ویلنے دے وچ گلنا رو نو کہہ ہن روے محمد تے ہن روے تے میں ملنا، صدیق اکبر دی آنکھاں چوں آنسو نکلے، بڑے بڑے بندے اللہ رسول دی محبت دے اندر روندے، کسے دے آنسو بدر دے میدان اندر گرن، کسے مقبول بندے دے آنسو اللہ دے قرآن دے اوپر گرن، مصلی دے اوپر گرن، کعبے دی زمین تے گرن، کوہ صفا تے گرن، صفا پہاڑی تے گرن، کوئی حاجی روے مروہ پہاڑی تے آنسو گرن، کوئی غار ثور وچ جا کے روئے زیارت کرن لگیاں، کوئی غار حرا وچ روے تے پتھر تے آ کے آنسو گرن، صدیق تیرے بختاں تو قربان جاواں، صدیق رویا ہے، آنسو جدوں نکلے تے غار ثور اندر نے گرے، غار ثور دیاں پتھراں تے نہیں چہرہ مصطفیٰ تے گر گئے نے، حضور دے چہرہ پاک تے جدوں آنسو گرے نا، صدیق تیرے آنسواں تو قربان جائیے، جڑے گردے نے حضور دے چہرہ پاک تے، سرکار نگاہاں کھولیاں، اکھاں کھول کے فرمایا صدیق کی گل ہے، روندا پیا ہے، عرض کردے نے حضور کوئی موذی ہے، بڑی دیر تو اذیت پیا پہنچاندا ہے، نبی پاک نے فرمایا ذرا ڈی قریب کر، صدیق کہندے نے مینوں نہیں پتا لعاب رسول پہلے لگیا ہے یا تکلیف پہلے دور ہو گئی ہے، غار صدیق اکبر نال لے نبی کریم علیہ السلام دے ادھر رات گزر گئی، طلوع آفتاب دیاں گھڑیاں قریب آئیاں، صبح دا ویلا ہے جدوں یہ گھڑیاں قریب آئیاں، اللہ دی تازہ تہاڈی فرمائش بھی عثمان صاحب دی محفل تے لگدا ہے پوری ہونی ہے، نبی کریم علیہ السلام ادھر غار ثور اندر نے رات گزر گئی ہے، صبح دا ویلا قریب آنا لائے، رسول خدا ادھر غار ثور وچ نے، مشرک انتظار اندر نے، او سمجھدے نے کہ بستر تے لیٹے، بستر تے مولا علی لیٹے، جدوں بندے نے ایک نے آ کے انہاں نوں اطلاع دتی، او ساری رات جنہاں دے انتظار وچ گزاری ہے، او تے تواڈے سر وچ مٹی پا کے نکل وی گئے، انہاں نیڑے ہو کے جدوں چادر ہٹائی، دوسری روایت دی چاندا کہ مولا علی خود بخود جدوں اٹھے، اے آپس وچ بحث اور مباحثہ کرن لگے، اے کی بن گیا ہے، ایڈا بڑا منصوبہ فیل ہو گیا ہے، ایڈا بڑا منصوبہ فیل ہو گیا ہے، کئی بندے کہندے مولا علی نو بستر دیتا، مولا علی حق دے امام نے، میں کیا سی کدوں انکار کر دے ہاں، مولا علی مور نہ لان تے بندے ولی نہیں بن دے، مولا علی دی مور لگی تے غوث اعظم بنے، دانت علی حجویری بنے، فرید الدین بنے، نظام الدین بنے، مولا علی بھی حق دا امام ہے، کیونکہ انہوں بستر تے سلایا ہے، تے جیدی گود وچ میرا نبی غار وچ آپ سر رکھ کے لیٹ گیا ہے، وہ بھی سارے صحابہ دا سردار ہے، یہ بھی حق دا امام ہے، او صحابہ دا سردار ہے، فضیلتاں اپنی اپنی جگہ، مرتبے اپنی اپنی جگہ، ادھر مشرک روڑا پان لگے، دوڑے ابو جال اور چاند ایک مشرک نال نے دوڑ کے پہنچے حضرت ابو بکر صدیق دے دروازے تے، مکے دا مشرک بھی جاندا ہے کہ اگر نبیاں دا سردار ملے گا ابو بکر دے نال ملے گا، صدیق اکبر دے گھروں ہی ملن گے، آ کے دروازے
دروازے تے دستک دیتی اسماء باہر آئیاں حضرت صدیق اکبر دی عظیم بیٹی جنہیں دین اسلام لئی مارا کھا دیاں ابو جہل کہندا دس تیرا باپ کتھے تیرا باپ ضیاء النبی پیر کرم شاہ جلد تیسری لکھ دیں حضور دا نہیں پوچھیا پوچھدا دس تیرا باپ کتھے ابو بکر کتھے ابو جہل بھی جاندا ہے جتھے ابو بکر صدیق ہوئے گا اتھے ہی نبیاں دا سردار بھی ہوئے گا یہ نہیں پوچھیا محمد بن عبداللہ کتھے پڑھو کتاباں بڑیاں شیرڑیاں کتھے تیرا باپ کتھے فرمان لگیاں میں نے نہیں پتا انہیں رکھ کے تھپڑ مارے جدو مارے نا تھپڑ کان دی بالی ٹوٹ گئی رخسار سرخ ہو گئے ایڈے زور نال تھپڑ ماریا ابو بکر تیری عظمت تو قربان جائیے تیریاں تیاں دین لئی مارا کھا دیاں انہوں نے تگڑا کھوجی لے آندا کھوجی لے آگے انہوں کیا بھی کھورا ٹور مدینے دے راہ انج سمجھو کہ کھبے پاسے تے غار سور سجے پاسے یمن دے راہ انج غار سور آندا وی جڑا یمن نال نو راہ جاندا ہے نا ہن ٹوبے نو جانا ہوے تے ادھر نو جانا پے گا اس پاسے ٹوبہ اس طرف تے کوئی بندہ ہے نو تور پوے ادھر نو پینسرا روڈ آل نو تے کبے میں ٹوبے چلے یہ ہو سکتا ہے ادھر لے فیصلہ آباد والے راہ وچ بندے نو دیکھیا جائے گا اگر فیصلہ آباد وال نو جائے اے حضور دوسری شے ڈال لوں گے حکمت ہے ادھے چ وی او کھوجی نے جدوں کھرا ٹوریا نا تے نے یمن دے راہ وال نو تور لیا سور پہاڑی والوں کھرا تو صحیح ٹوری کھڑا علم او دا ٹھیک سی لیکن مکے دے مشرک کہن لگے تیری عقل دی ماتا نہیں ماری گئی انہاں نے ہجرت کر کے مدینے جانا تو یہ یمن والے راہ والے پاس سانو لئی آنا کہن لگا جی ایڈے سیانے ہوتے آپ کھرا ٹور لو یہ علم میرے کولے جے تواڈے چپ کر کے نال ٹرو کھرا پیا ٹردا ہے نہیں ایک پیر پورا زمین تے لگیا ہے انہاں کہا کہ یہ تے ابو بکر دا لگدا ہے وہ کہندا ہے ایک جیڑا ہے پب لگیا ہے پورا پیر نہیں لگیا زمین تے پب لگیا پورا پیر نہیں لگیا انج لگدا ہے وہ جڑا پتھر پیا ہویا نا مقام ابراہیم کعبے دی زمین تے یہ پب اس نقشے دے نال ملدا ہے انہاں گیا تینوں یہ نہیں پوچھیا بھی یہ کیدے نال ملدا ہے تو شاناں بیان کرنی شروع کر دیتی ہیں ہن او مشرکان نو حضور دی شان کتوں ہضم ہونی سی وی یہ تا کھرا ٹور تو فضیلتاں نہ بیان کر تو کہہ رہے ہیں بھی اس دے نال ملدا ہے مقام ابراہیم والے نقشے دے کھرا ٹور شور پہاڑی دی جدوں بلندی تے کھرا لے کے آ گیا مشرک ہسدے پین وی یہ کدھر نو جائی جاندا کی کری جاندا کہندا بھی اس غار وچ نے انج آ کے کہندا اس غار وچ ادھر مشرک باہر آگے گلاں کردے پین تے نبی پاک تے حضرت ابو بکر صدیق اندر سندے پین امیہ بن خلف اگے آیا جیدی غلامی چدت بلال رہن پہلے انہیں آ کے جدو ان جاڑے نے دیکھا نا مکڑی جاڑا تنیا کبوتری جنگلی کبوترہ نے آنڈے دے دیتے ایک درخت لگ گیا ہے یہ منظر جدو سامنے ہے جاڑا سامنے ہے اللہ دی قدرت سی امیہ بن خلف کہنے لگے آؤ کھوجیا تیری عقل دی مات ماری گئی ہے اے جڑا جاڑا ہے اے محمد بن عبداللہ دی ماذ اللہ پیدائش تو بھی پہلے دا انہاں دے پیدا ہون تو بھی پہلے دا تے تو کہنا غار دے وچ نہیں جی ایتھوں ننگڑ تے اے جاڑا جڑا ٹوٹے جاڑے نوں پرواہ کوئی نہیں کبوتری دے آنڈے ٹٹن تے درخت بھی راہ بھی کوئی نہیں غار وچ کوئی نہیں ابو جہل بھی اگے ودے انج غور کیتے نے کہ غار وچ کوئی نہیں اس جاڑے دے پیچھے کوئی شے نہیں ہے وہ کہندے سن جاڑے دے پیچھے کوئی شے نہیں اج کچھ کہندے نے جاڑیاں دے پیچھے کوئی شے نہیں یہ تا صدیق دیاں نگاہاں نال ویکھ ہر شے غار دے اندر ہے وہ تا جان دیں صدیق رو پہ اندر انہاں کیا حضور جے تھلے بہ گئے انہاں نے چاتی مار لئی نا اسی حضور نظر آ جانا ہے تے رو پہ فرمایا صدیق تو کیوں پیارا ہونا اذ یقولو لصاحبہ لا تحزن اپنے صاحب رفیق نو کیا تو غم نہ کر ان اللہ معنا ساڑے نال اللہ جیوں ہے بیوی پریشان ہوئے شوہر دلاسا دیں شوہر پریشان ہوئے تے بیوی دلاسا دیں دیئے بھائی پریشان ہے دوجہ بھائی دلاسا دیں دوست نو دلاسا دیں صدیق اکبر پریشان ہوئے نے حضور دی وجہ تو کہ سرکار نو کوئی تکلیف نہ پہنچ جائے اللہ نے قرآن اتار کے دلاسا دیتا ہے آجا کول قرآن تے
پڑھ کے مصطفیٰ دی ذات جئی ذات کوئی نہیں وہ جڑی گزری صدیق دی نال سونے غار والی اس رات جئی رات کوئی نہیں تے جڑا دیوے قطار سوالیاں نو مولا علی ورگی سخی ذات کوئی نہیں اے مشرک واپس آگے انہاں نے آکے اعلان کرا دیتا 100 اونٹے نام دیاں گے جڑا زندہ یا مردہ حالت اندر مسلمانہ دے نبی اور انہاں دے دوست ابو بکر نو پکڑ کے لے کے آئے گا اے اعلان ہوگے گرد و نواح دے اندر جس وقت اعلان ہوئے بنو مدلج ایک قبیلہ سی اس قبیلے دے سراقہ بن مالک یہ بڑے تیر انداز سن راما دا بھی پتا سی کہندے نے مینوں ایک خبر بھی مل گئی ایک اکٹھ دے اندر میں بیٹھا آیا سی ایک دوست نے کان دے اندر کیا ساحل سمندر دے نال کچھ لوگاں نو میں جاندے آیا دیکھیا ہے 3 سواریاں سن وہ جا رہے سن انج لگدا ہے وہی سن کہندا کسی اور نال گل نہ کری بندے ود جان گے مشرکاں پورا زور لا لیا سی حضور تک نہیں پہنچ سکے سن سراقہ بن مالک نے اپنی کنیز نو کیا کہ میرا گھوڑا لے تیر لے تلوار لے فلاں پہاڑی دے پیچھے پہنچ جاؤ تاکہ میں خفیہ طریقے نال نکلا کلا ہی 100 اونٹاں دا انعام لواں میرے نال اور بندے نہ رل سکن تھوڑی دیر نے گھوڑا دوڑایا تجربہ کار آدمی سی پہنچ گیا ادھر منظر کیے صدیق اکبر نال پیرا پہ دین یار غار پوری آب و تاب دے نال ہجرت دا سفر پہ کر دین کدی سجے سپیرا دین کدی کھبے کدی اگے کدی پیچھے صدیق دیاں نگاہاں دشمن رسول نو نہ دیکھن اے کیویں ہو سکدا ہے اچانک نگاہ پیچھے گئی ہے عرض کر دین سونیاں دشمن لگدا ہے تاکو پیا کردا ہے پیچھے پیا آندا ہے حضور نیویں پائی ہوئی ہے زبان تے قرآن دی یاد جاری ہے عامر بن فہیرہ صدیق اکبر دا غلام بھی نالے عبداللہ رامان جانن والا بھی نالے 4 افراد تے مشتمل قافلہ ہے حضرت صدیق کہندے حضور لگدا ہے دشمن پیچھے آ گیا ہے پیچھا پیا کردا ہے حضور نے گردن جھکائی ہوئی ہے زبان تی اللہ دے قرآن دیاں آیتاں جاری نے یہ سفر کرن دا انداز ہے یہ اللہ دے نبی دے سفر کرن دا انداز ہے بات ختم کریے رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم یہ انداز دے نال سفر مبارک کریا کر دے دن آج بندے سفر کر دے فلماں دیکھ دے ڈرامے دیکھ دے گڈیاں دے اندر فلماں چلا لین دے گانے چلا لین دے بےہودہ کلام چلا لین دے اوے خدا دا خوف کرنا چاہیے سفر عذاب دا ٹکڑا ہے نبی پاک دا فرمان ہے استغفار کر دیا سفر کرو اللہ دا ذکر کر دیا سفر کرو اے رسول خدا دا طریقہ نہیں جے موت آ گئی گانے سن دیا سوچ ٹھکانا کتھے ہوئے گا فلم دیکھ دیا جے ہلاکت ہو گئی سوچ کتھے ٹھکانا ہوئے گا اوے قرآن پڑھ دیا اللہ دا ذکر کر دیا درود پڑھ دیا سفر کرے آ کر جے موت سفر دے اندر لکھی ہوئی زبان تے اللہ رسول دا ذکر جاری ہوئے گا رب قبر اندر جنت دا باغ بنا دے گا حضور قرآن دی آیتاں پڑھ دے سفر مبارک کریا کر دے دن افسوس دی گل لے ہن اتوار طریقے بدل گئے امت حضور دیاں طریقیاں نو بھول گئی ہے بحث اور مباحثے فتنیاں دی اندر امت مبتلا ہو گئی ہے اعمال اچھی اعمال تو دور ہے فضول بحثاں دی اندر امت پہ گئی ہے پڑھیا کر قرآن سفر دے اندر درود پڑھیا کر اللہ دا ذکر کریا کر پھر ویکھیو دیاں رحمتاں اور برکات دی تجلی ہوئے گی صدیق اکبر کہندے نے حضور دشمن آندا پیا ہے تاکو پیا کردا ہے لگدا دشمن پیچھا کردا پہنچ گیا ہے قرآن جاری ہے دوجی واری پھر صدیق بولے ہے میں کتاباں دے اندر پڑھیا ہے جدوں تیجی واری یار غار دی زبان چو جملے نکلے حضور دشمن پہلے کیا 3 نیزیاں دا فاصلہ ہے پھر کیا 1 نیزے دا فاصلہ ہے پھر کیا سونیا 2 دا فاصلہ ہے تیجی واری کیا 1 نیزے دا فاصلہ ہے نالے رو پہ
सरकार इत्मीनान दे अंदर ने फरमाया अबू बकर क्यों पिया रोना है? हजूर मैनू अपनी परवाह नहीं है, मेरे नाल तुसी हो, सोनिया दुश्मन तुहानू अजियत पहुंचाए सिद्दीक गवारा नहीं करेगा। फरमाया परेशान लाओ इधर आ चुके मौला, ये बंदा साडे ताकुब दे अंदर है, जमीन नू हुक्म दे इसनू पकड़ ले। दुआए रसूल दी बरकत दे नाल सुराका बिन मालिक कहंदे ने मेरी सवारी जमीन दे अंदर दबी गई है। दो तीन मोहलतां दी रवायत भी मिलती है, जदों इन्होंने अजाब वेखिया ना हाथ बांध के कहंदे ने हजूर माफ कर दिओ, हजूर मैनू माफ कर दिओ ते अमान भी लिख दिओ, मेरे लिए अमन दा पैगाम भी लिख दिओ, नवाज़शनामा भी लिख दिओ। सरकार नवाज़शनामा भी लिखिया। मैं केड़ी चीज ने तेनू बार बार उभारिया है साडे ते हमला करन ते? हजूर 100 ऊंट इनाम सी। फरमाया वो कैसियां घड़ियां आउणगियां, कसरा दे कंगन ईरान दे बादशाहां दे मैं तेरे हाथां च पिया देख भी माल लई अज पिछे आया, एक वेला आ जाएगा सुराका तेरे हाथां च ईरान दे बादशाहां दे कंगन आण। सुराका बिन मालिक चले गए 8 हिजरी च नबी पाक नू मिले फतह मक्का दे मौके ते सहाबा इन्हां नू अगे नहीं जान देंदे, तीर तलवार नेज़े अगे कीते पहरेदार, यानी हजूर दे गिरद हजूम सी ना, मक्का फतह है अगे नहीं जान देंदे पे असहाब इन्हां ने ना वो जिहड़ी तहरीर हजूर ने हजरत अबू बकर सिद्दीक तो हिजरत दे राह च नवाज़शनामा लिखवाया सी सुराका बिन मालिक ने, जिहड़ा कह के कि हजूर मैनू अमन लिख दिओ, वो तहरीर इंज हिलाई हजूर अल इशारा करके क्या हजूर मैं सुराका। फरमाया इनू अगे आन दिओ, इनू अगे आन दिओ, अज बदले अज वादे पूरे करन दा दिन है, अज एहसान दा दिन है, इनू अगे आन अगे आए। सुराका बिन मालिक कलमा पढ़िया, इत्थे बाजार इस्लाम लैके आए, कहंदे ने मैनू ज्यादा मौका ना मिलिया, मैं इको गल हजूर नू पुछी भी सरकार मैं जदों जंगल च अपने ऊँठां नू पानी पिलाना ना ते गुमशुदा ऊँट लोगों दे भजे हुए ऊँट भी आ जाते हैं, वो भी पानी पींदे ने। हजूर क्या ਇਹਦੇ ਤੇ भी कोई सवाब मिलता है, कोई मैनू फायदा मिलता है भी किसी दी जानवर नस्से होए या उंज आके जिहड़ा पानी मैं भरिया होवे वो पानी पी लैण। सरकार फरमाया जिस जानवर दा जिगर यानी जिहड़ा जिंदा है, सादे लफ्ज़ समझा दें फरमाया जिहड़ा जानवर जिउंदा है साह लैंदा है उन्होंने पानी पिलाण ते अल्लाह अजर अता करदा है। नबी पाक ने फरमाया हर जानवर नू पानी पिलाण ते अल्लाह सवाब हुण रखे तो है जानवर घरां च, इन्हां नू वक्त नाल पानी पिलाना चाहिए। ये दीन इस्लाम है, इन्हां नू पानी पिलाण ते परिंदियां नू पानी पिलाण ते भी अल्लाह सवाब अता करदा। हजरत सुराका बिन मालिक हजरत फारूक आजम दे दौर च ईरान फतह होया, फिर वो कंगन आए, फरमाया लैके आओ सुराका बिन मालिक नू हुजूर दा विसाल हो गया। हजरत उमर फारूक ने खुद सोने दे कंगन पहनाए, इन्हां ना कंगणां नू आपस में मार के मदीने दे बाजार क्या लोगो मुस्तफा करीम ने मक्के दियां बदुआं नू ईरान दियां बादशाहां दे कंगन पहना दिते ने। इस्लाम लियाण ते एजाज है, एक फजीलत है, हालांकि सोना मर्द लई हराम है, लेकिन मेरी सरकार दी जुबान च जो निकलिया सी इन्हां नू तां पहनाने सन कि ईरान दियां बादशाहां दे कंगन ते